بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صل علی محمد وعلی آل محمد۔ السلام علیکم جی سارے سجناں ساتھیاں نوں، میرے دوستاں نوں، ویراں نوں، بھراواں نوں، ویکھن آلیاں نوں، چاہن آلیاں نوں۔ تے امید کرنے آں کہ سارے خیر و عافیت نال ہووو گے۔ اسیں وی اللہ دے کرم و فضل دے نال، تہاڈیاں دعاواں نال الحمدللہ اج دے نویں ولاگ دے وچ تہاڈی خدمت چ حاضر آں۔ تے اج دا ولاگ الحمدللہ کر لیا جی اسیں شروع۔ ہن آ گئے آں اسیں پٹھے لین، پٹھے وڈھ لئیے تے فیر جلدی جلدی چلیے جی پنڈ۔ ٹھیک ہے جی، تے کیونکہ اج یار ضروری کم وی ہے نیں تے جلدی جلدی جا کے تے اوہ کرنے نیں۔ تے بہت مزہ آئے گا تہانوں اج دے ولاگ دا ساڈے نال۔ سب توں پہلاں تسیں نا جنہے جنہے سبسکرائب نہیں کیتا سانوں، ساڈے چینل نوں، اوہ جلدی جلدی سبسکرائب کر لو، لائک کر لو، شیئر کر لو اپنے دوستاں نال، ویراں نال، بھراواں نال۔ تے ٹھیک ہے جی، تہاڈے تعاون دی، سپورٹ دی بہت ضرورت ہے۔ تے ہن اگلے تسیں رہنا نال نال۔ ٹھیک ہے جی، جلدی جلدی پٹھے وڈھ لئیے تے فیر چلیے تے اگلا کم جیہڑا نا اوہ بعد چ کریے۔ تے تسیں ویڈیو مکمل دیکھنی ہے تے انشاءاللہ مزہ آئے گا تہانوں، بھرپور مزہ آئے گا۔ ٹھیک ہے جی۔ لو جی، الحمدللہ پٹھے لے کے آ گئے جی اسیں پنڈ۔ تے ہن میں سوچیا کہ یار خط شت کرا لئیے تے چلیے حمام تے۔ ٹھیک ہے جی، ایہہ ہن جا رہے آں اسیں اپنے پنڈ دے حمام تے، اپنے بھائی نوید کول۔ ٹھیک ہے جی۔ لو جی، ایہہ حمام ہے ساڈے پنڈ دا۔ ہاں۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام جی۔ ہاں جی بھا جی، کی حال؟ ٹھیک ہو، راضی ہو، خوش ہو؟ ہاں جی۔ ٹھیک ہے۔ کی مرغیاں پھڑ لیا؟ لیا پھڑ کے مرغیاں نوں۔ چلو جی، آ جاؤ۔ اج ویہلے ہی ہو؟ لو جی، آ گئے آں حمام تے۔ پنڈاں دا حمام فیر انج دا ہی ہوندا سی یار۔ ٹھیک ہے۔ دیسی۔ ہاں، دیسی کم ہے۔ دراصل نا ایہناں دکان شفٹ کیتی ہے، سڑک روڈ بنن ڈیا سی تے اوہناں نالا نولا کڈھنا سی، اوہدی وجہ نال نا ایہناں نے فیر چینج کیتی ہے دکان۔ تے عارضی طور تے ایہہ دکان رینٹ تے لئی ہے ایہناں نے۔ اوہ دکان جیہڑی ہے نا، اوہدا کم شم ہو رہیا ہے، مزید بہتر ہو رہی ہے، فیر ایہناں نے اودھر شفٹ ہو جانا ہے۔ تے فیر ایہناں نے انشاءاللہ VIP ماحول بنانا اوتھے۔ تے ہن جناب اسیں کرا لئیے خط، ٹھیک ہے جی۔ سوہنا جیہا جناب ذرا خط کر دینا، ماشاءاللہ۔ اوکے۔ ہاں، کیونکہ ساڈے ویوراں نے اج چیک کرنا ہے کہ تسیں کنج دا کم کردے ہو۔ اوہناں نوں وی ضرورت پے سکدی ہے تہاڈے کم دی۔ اوکے جی۔ تہاڈے کولوں کم کران دی۔ ٹھیک ہے جی؟ اوکے جی، اوکے۔ ہاں جی۔ اوکے۔ بڑی دور تک بھیجنا تہاڈا کم۔ تے ویور کمنٹ کر کے ضرور دسنا ہے کہ بھائی نوید کیسا کم کر رہے نیں۔ ٹھیک ہے جی۔ تے ایہہ تے کٹنگ کرن لگ پئے نیں۔ ہاں جی، میں کہیا ہن واہوا چڑھیا مال، گرمی جی۔ چلو جی، کٹنگ وی کر لو، مرضی تہاڈی ہے، جیویں تہاڈی موج ہے۔ اچھا۔ اوکے جی، اوکے جی۔ اوکے جی، اوکے۔ الحمدللہ وال کٹے گئے نیں ساڈے، ماشاءاللہ سوہنے وال کٹے نیں۔ تے تسیں وی ضرور کمنٹ کر کے دسنا ہے کہ کیسے کٹے نیں وال بھائی ہوراں نے۔ تے ہن لگے نیں خط کرن، خط وی سوہنا جیہا کر کے کر دینا جی تسیں۔ اوکے جی، اوکے۔ ہاں۔ اوکے۔ دیکھو۔ جی، ایہہ کھد وی ہو گیا۔ تسیں وی دسنا اے کہ کیسی لگی اے۔ ٹھیک اے فیر دوستو، ہن جا کے گھر نہائیے، نہا کے کپڑے شپڑے پائیے تے فیر ملنے آں تہانوں نہا کے انشاءاللہ۔ ٹھیک اے، تسیں رہنا ساڈے نال نال۔ اوکے، فیر بھائی نوید نوں اللہ حافظ کہنے آں تے سیوا ایہناں دی کرنے آں بعد جا کے نہا کے۔ اوکے، ٹھیک اے جی، چلو جی چلیے گھر تے جا کے نہائیے تے کپڑے بدلیے۔ اوکے۔ لو جی، طاہر بھائی دے کول آ گئے آں اسیں تے ایہناں نوں کہیا سی اسیں کہ لاہور گئے دے ہن ایہہ کل، تے ایہناں نوں کہیا سی کہ میک لے کے آنا اے۔ ہن ایہناں نوں پچھ لینے آں میک لیاندا کہ نہیں لیاندا۔ ایہہ آ گئے آں اسیں ایہہ طاہر بھائی دی دکان تے، تے آؤ ایہناں نوں پچھیے کہ میک the کی کیتا جے۔ لیاؤ، لیاؤ پھڑ کے۔ ہاں جی جناب، میک لیاندا فیر؟ نہیں یار، میک لیاندا یار۔ ایہہ چنگی گل نہیں کیتی یار ایہناں نے۔ ویکھ لو، اسیں آس لائی دی سی کہ ایہہ لاہور گئے دے نیں، میک لے کے آن گے، تے میک نہیں لیاندا چودھری نے۔ کی مہنگا ملن ڈیا؟ نہیں نہیں، میک لیا داں گے تہانوں۔ اوہ دراصل کل ٹائم گھٹ سی تے مارکیٹ گئے رہے۔ اچھا۔ تے جانا فیر انشاءاللہ تھوڑے دناں تک فیر لے آواں گے۔ دراصل سبسکرائبراں the complain C, comment اوہناں کیتا دا سی کہ یار آواز تہاڈی جیہڑی اے نا اوہ سلو آندی اے، کتے آندی نہیں، تے میک the انتظام کرو جناب، کیونکہ آواز نہیں، سانوں پتہ نہیں لگدا کی کہن ڈئے او تسیں۔ تے ایہہ لاہور گئے ہن، ساڈا ٹائم نہیں لگا، پر ایہناں وی نہیں لیاندا، چنگا نہیں کیتا ویسے۔ کہہ رہے نیں جی فیر لیا داں گے۔ ٹھیک اے جی۔ ہور کنے وجے آئے ہو فیر؟ 2 وجے۔ میں کہیا سی روٹی گھر ہی آ کے کھا لیو جناب۔ نہیں، فیر نال بندے گئے دے ہن ہور وی، تے اوہناں فیر کھانا تے کھوانا ای اوہناں نے۔ صحیح۔ چلو ٹھیک اے۔ آن گے تے منگا لاں گے، نہیں تے آپ ٹائم کڈھ لاں گے، فیر کی کرنا اے؟ لاہوروں ذرا چنگا مل جانا سی یار۔ چلو صحیح اے، ٹھیک اے۔ لو جی، ماشاءاللہ ماحول چیک کرو جی، موسم بہار، پھل کھڑے دے نیں گلاب دے، ماشاءاللہ۔ ایہہ کنا خوبصورت اے جی۔ ایہہ نرسری چ آئے دے آں اسیں اپنے ٹاؤن چ، ہن طاہر بھائی کولوں ایتھے آ گئے آں۔ ایہہ ایتھوں دی خوبصورتی تہانوں وکھا رہے آں ماشاءاللہ۔ دیکھو جی، گلاب دے پھل تے سرہوں دے پھل ماشاءاللہ۔ ہے کہ نہیں خوبصورتی؟ تے پھلاں دی خوبصورتی نال ہی اج دے ولاگ دا اسیں کرنے آں جی اینڈ۔ ٹھیک اے جی، امید کرنے آں تہانوں ضرور پسند آیا ہوئے گا۔ لائک کرنا اے، شیئر کرنا اے، کمنٹ کر کے ضرور دسنا اے کیسا لگیا، تے ساڈے چینل نوں کرنا اے سبسکرائب۔ ٹھیک اے، فیر اپنے آپ تے اپنے پیاریاں دا رکھنا اے جی خیال، خاص کر کے ماں باپ دی کرنی اے سیوا تے نماز ضرور پڑھنی اے، تے سانوں وی رکھنا اے دعاواں چ یاد۔ تے اگلے ولاگ تک سانوں دیو جی اجازت، انشاءاللہ ہوئے گی ملاقات۔ اوکے، اللہ حافظ، السلام علیکم۔